راتی یہ تمنا رکھنا وا مقدر ہوڑ ساڑے وی سولے یا رسول اللہ کدی آوا غریباں دے محلے ایڈی محبت نال پڑھو ایڈی محبت نال پڑھو کہ نبی پاک ساڑھے محلے آ جان محلے تے ساڑھے نصیب ہو جان سولے سارے مل کے عرضی کرو کدی آبا غریباں دے محلے کدی آبا سولے یا رسول اللہ مقدر ہوڑ ساڑے وی سولے یا رسول اللہ سولے یا رسول اللہ غلام تھا تھارانے ملے یا عرض کر دینے حضرت جناب صدیق اکبر فرما دینے خالہ جی میرے دل دی تمنا ایوے ویڑا میرا یاوے تیرا مدینے والے دا ہووے ویڑا میرا یاوے پر پھیرا کملی والے دا یاوے کملی والے میرے گھر تشریف لے آون حضرت جناب خالہ بنت عقیم نے فرمایا یا ابا بکر ماذا ادخل اللہ علیکم من الخیر والبرکت فرماون لگیاں ابو بکر اگر تیرا دل کر دے اللہ دی رحمت بھی تیرے گھر ڈیرے ڈال لوے اللہ دی طرفوں برکتاں بھی تیرے گھر ڈیرے لال لون میں تینوں ایک کم آکھن لگیاں او کم کر لے اللہ دیا رحمتاں بھی تیرے گھر آ جاون گیاں اللہ دیا برکتاں بھی ڈیرے لال لون گیاں ابو بکر صدیق فرماون لگے خالہ جان میں کیڑا کم کراں تے اللہ دیا رحمتاں میرے گھر ڈیرے لا لین گیاں اللہ دی طرف خیریتاں میرے گھر آ کے بیٹھ جاون گیاں کیڑا کم کراں جناب صدیق اکبر خالہ بنت عقیم فرمان لگیاں نبی پاک سرکار نے پیغام بھیجی ہے نبی پاک نے فرمایا ابو بکر اللہ نے آسمانہ تے تیری بیٹی نال میرا نکاح کر چھڑے ہیں اونے عرشاں تے نکاح کیتا ہے اسی فرشاں تے کر لئی دے اللہ دی نبی نے پیغام نکاح بھیجی ہے